اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ نوری مکھڑا نال زلفاں کالیاں، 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 عقل مردہ ایویں عمراں گالیاں، عقل مردہ ایویں عمراں گالیاں، عقل مردہ ایویں عمراں گالیاں، روز محشر جد تکاں میں آپ نو، روز محشر جد تکاں میں آپ نو، پاواں میں پنگڑے تے مارا تاڑیاں، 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 روز محشر جد تکاں میں آپ نو، روز محشر جد تکاں میں آپ نو، پاواں میں پنگڑے تے مارا تاڑیاں، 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 عقل مردہ ایویں عمراں گالیاں، عقل مردہ ایویں عمراں گالیاں، وصل آقا دا ہوئے قسمت دے وچ، وصل آقا دا ہوئے قسمت دے وچ، وصل آقا دا ہوئے قسمت دے وچ، قسمتاں نہ ہون ساڈی ماڑیاں، قسمتاں نہ ہون ساڈی ماڑیاں، قسمتاں نہ ہون ساڈی ماڑیاں، نوری مکھڑا نال زلفاں کالیاں، نوری مکھڑا نال زلفاں کالیاں،
اس قدر اسیاں تے اپنے رواں میں اس قدر اسیاں تے اپنے رواں میں اس قدر اسیاں تے اپنے رواں میں میری اکھیاں تو نہ جاوڑ لالیاں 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 اس قدر اسیاں تے اپنے رواں میں اس قدر اسیاں تے اپنے رواں میں میری اکھیاں تو نہ جاوڑ لالیاں میری اکھیاں تو نہ جاوڑ لالیاں میری اکھیاں تو نہ جاوڑ لالیاں تیری نظرانے دکھائے معجزے تیری نظرانے دکھائے معجزے ڈوب دیا ساڑیاں نیا تاریاں ڈوب دیا ساڑیاں نیا تاریاں ڈوب دیا ساڑیاں نیا تاریاں نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال زلفاں کالیاں کر دعا نظراں دے سائے وچ مرے کر دعا نظراں دے سائے وچ مرے کر دعا نظراں دے سائے وچ مرے پھر جے نظراں ہون بربادیاں پھر جے نظراں ہون بربادیاں پھر جے نظراں ہون یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ یا وجہ یا وجہ دخیل اللہ ثم دخیل دخیل اللہ ثم دخیل دخیل اللہ ثم دخیل دعا نظراں دے سائے وچ مرے کر دعا نظراں دے سائے وچ مرے پھر جے نظراں ہون بربادیاں پھر جے نظراں ہون بربادیاں پھر جے نظراں ہون بربادیاں صدقے رہبر دے ہویانے رحمتاں صدقے رہبر دے ہویانے رحمتاں عشق دی اگان دل وچ والیاں عشق دی اگان
نے دل وچ بالیاں عشق دیا گانے دل وچ بالیاں عشق دیا گانے دل وچ بالیاں آرزو واجد دی پوری ہن ہووے آرزو واجد دی پوری ہن ہووے آرزو واجد دی پوری ہن ہووے خواہشاں دل وچ ملن دیاں پالیاں خواہشاں دل وچ ملن دیاں پالیاں خواہشاں دل وچ ملن دیاں پالیاں آرزو واجد دی پوری ہن ہووے آرزو واجد دی پوری ہن ہووے فرماتے ہیں روزے دار کی دعا قبول ہوتی ہے، کرم کے تقاضے سے یہ دعا سب کے حق میں قبول ہو جائے۔ آرزو واجد دی پوری ہن ہووے آرزو واجد دی پوری ہن ہووے خواہشاں دل وچ ملن دیاں پالیاں خواہشاں دل وچ ملن دیاں پالیاں خواہشاں دل وچ ملن دیاں پالیاں